سید رنگے ہوئے حضرت میرے پیر فرید سیدہ مرشد کریم حضرت فخر جہان کریم سید رحمت اللہ علیہ فرمائے دینا جو اللہ سے یار کو جو پچھے فرمائے نے 70,000 برکہ بشریت دا قوات پچھے یارو اے حضور سے حقیقی شکل چمدے تک کہیں دی طاقت دی نہ ہی جو دیکھنا لیکن 70,000 برکہ دا پائی بیٹھے خدا دی قسم 1400 سال کی گئے نا آدھرات کو تو حق کون بھی رہی بیٹھے حضور دے ذکر جو بیٹھو حضور دی خاطر آئے بیٹھو نا صحیح جیڑا چاول کھمن کی تیتا نہ علاوے جیڑا حضور دی خاطر ہے تا زور دا علاوے نا صحیح حضور سے لگے ہوئے آپ دے پاک لفظن آپ فرمین دن پوشیدہ رخ چوام دی شور قیامت شدعیاں بے پردہ کر آئی برو سوزد ہما اجانتا 70,000 برکہ بشریت دا پئی بیٹھی حقیقی شکل لکئی بیٹھی اسادہ ویس وٹئی بیٹھی والوی جہان سارا پھڑکئی بیٹھی فرمائنے محبوبہ عقل والی کو بھی روئی بیٹھی بے عقلیں دا چیتا بھی رلئی بیٹھی اس سکے دوڑ کھجی کنوی دھانی کڑھائی بیٹھی مسلمانوں بخاری شریف دی حدیث ہے میرے مدنی سہی جڑا خطبہ دے دے ہم ایک سکا دوڑا کھجی دا تلوی کپیا ہویا اتوی کپیا ہویا سکا دوڑ بنیا ہویا میرے مدنی سہی جڑا خطبہ دے دے ہم ہوندے نل ٹیک لے دے ہم کانڈ پاک کسے دے ہم کھجی دے جگر تے زیرے ٹھر ٹھر میں دے ہم ایک صحابی آکھا یا رسول اللہ جے حکم دیو میرا پتر مستری ہے صحیح منبر نہ بڑھواما فرمانے جی میں تہاری خوشی اشادیوں میں خوشی مسلمانوں جڑے ویلے منبر بڑھوایا گیا جڑا مدنی صحیح کنے پوجایا گیا جڑا میرے مدنی کریم منبر دے قدم ٹکایا آواز دھار دھار ہوں کھجی دے موڑ کنوایا صحابہ فرمے دن خدا دی قسم ایویں کوکا کرے دا جی میں بال نکھڑیا امڑی کنو دھاڑی مرے دا مسلمانوں جڑے ویلے اون دردو دی کوک مدنی دے کنے پئیے منبر چھوڑ میرے محمد بھاکل من پئیے یارو ایتھوں پتہ لگ دے جڑا مدنی دیش کے نیر وہا کھڑ دے عرب دا ماہی بھاکل پاون کی تے خدا کھڑ دے سبحان اللہ فرمانے حضور سے بھاکل پئی کھڑے نا فرمانے نہ روئے پالے پرے ہم ہونٹا سینے نہ لئی کھنا فرمانے کیوں رو دی میں دوڑ کھجی دا روتے آدھے کریمہ یار جینے دے نکھڑ میں دے سوکھ پو دیے درد مندوں کو وصل حبیب نصیب نہ تھی رو رو گھن دن نہ کو آدھے میرا کریمہ میرے نال کنڈ پاک گسے دا ہمیں میرا جگر تے زیرہ تھرے دا ہمیں آج منبر بڑی جن غلام نکھڑی جن فرمانے و رونا رڑنا نازک دل والا میں محمد میں کو میرے نالا گر ہمیں خواہی ترا نخلے کنند بچون تو تے دیوا میں آنکھیں تاتے کو سر سبز بنا چھوڑا وہ پہ پاڑا تیری پاڑ میں لا چھوڑا قیامت تائیں او پھل تے کو پا چھوڑا مشرق مغرب دی مخلوق تیرے اگو میں جھکا چھوڑا
یارو پننا جو سیکھنا ہوئے بل ہوں حضور دا عاشقن سیکھو حضور سی فرمیدن منگن تیرے ذمے تے رنگن میرے ذمے قبلہ کاوڑے بیٹھے ہو جو کیوں کے پاس پیا کریں دا حتفات والا شروع کر دی چیز چلو یہ مختصر گالے جری میں مکئی بیٹھا حضرت دا حکم تسی مننا پمنے نہ صحیح اصل دا لوکر تھیو سے تے غلام تھیو سے جی میں عرض کرا جو انہیں اندے سامنے تا قبلہ ایک منٹی مل پوے تا خدا دی قسم بڑی گا تے جتاں وال کرم بیٹھے کریں دیں تا خدا دی قسم دعائیں بیٹھے دیں دینا رنگ لگ پوسن میں فقیر کو یا کنا لگ سے نا صرف میں کو نہ لگ سے تمہاں سارے کو لگ پوسن اے یاد رکھو قبلہ آپ نبھے آئے آج سچے بیٹھے آئے ہوئے ہی میں کون آ سکتے قبلہ کہیں دے گھر کہیں دے ٹائم تک نہیں حضور دے دیوانے مکاشفۃ القلوب دے اندر امام غزالی سی رحمت اللہ علیہ آپ فرمائیں جو ایک بی بی ہوئے مٹھڑی فرمائنے رات دا ادھی رات کو اٹھی بائے تہجدی پڑھے اللہ اللہ کرے حضور کے درودی بھیجے فرمائنے ایک دہاڑے تہجد بیٹھی پڑھ دیئے تے نال انہیں گھر والے دا کھٹلا بھی پیا ہا تہجد دی نماز پڑھتے ہاتھ دینے سے آگئے میرا اللہ میں کو بخش ہوں محبت دے صدقے جیڑی تائیں خدا کو میں بانی نہ آلے گھر والا نال جو ستا پیا ہا وہ کھلئے اکڑی دعا منگ دیئیں گال ہی منگان ڈاڑا نبی امدہ تو آکے ہاں اللہ سیاں بخش میں کو ہوں محبت دے صدقے جیڑی محبت میں کو تیرے نالے تو آدھی بیٹھی تے کو میرے نال محبت ہے وہ بے نیازی تے تیرے نال محبت لئی بیٹھے رو دے آج یہ گال ہا جو تھیوں جی اگر میرے نال محبت نہ لاوے ہا جی میں باقی نیندر کی دی پین میں کوئی تا نیندر کراوے ہا تے جڑا باقیاں کو نیندر کرائی بیٹھے میں کو مسلے تے بلہائی بیٹھے اپنی یاد چ بلہائی بیٹھے معلوم تھینے جو محبت سارے کنو زیادہ میرے نال لائی بیٹھے تے والے یہ نہ سمجھو جو اساج آپ پہ ایسے آج کرم تھینا پیدا پیتھائے بیٹھو حضور دے دیوانے آج جتنا دیری بیٹھو تو آگے زبان گلانی کریں دی بیٹھی کان تو ہارے گلانی سن دے پہ اکھی تو ہجاں غلط نہیں تکیں جا پیاں یہ اگر اکھی نے ہجاں بیٹھیں دا مرشد کریم دا چہرہ کان سن دے پہ تا حضور سیدہ ذکر زبان یہ اگر ذکر کریں دی بیدہ مٹھے محمد دا یا اللہ دا یا انڈے رسول دا حضور سیدھے رنگے ہوئے اور حضور سی فرمائے منگان تیرے ذمہ تے رنگان میں محمد دے ذمہ روتے تھوڑ کھجیدہ دے میرا کریمہ میں کو سر سبز بڑھان دی لوڑ کائنی میں کو پھل چاون دی لوڑ کائنی وکی ہی لوڑی آدھے ہی کو عرضے تیرا در ہو میرا سر ہو میرا دل ہو تیرا گھر ہو تمنا مختصر سی ہے مگر تمہید طولانی آدھے محبوبہ منت لاچا سر سبز نہ بنا میں کو اپنے قدمے نہ رلاچا فرمائنے میرے صحابہ ایکو غسولی دی ویاو کفانی پویاو میرا منبر چبا ایدی قطر میرے قدمے دے وچ بنائیو ایوی کو سنویاو آنکھ میں جڑا مقام محمود محمد دازی شان ہو سے میرے موہے پہ ای ہو توڑ کھجی دا درمان ہو سے مسلمانوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن میلاد النبی فرمائنے جڑا حضور دے قدمیں دفنایا گیا سیما دوہے جہانے دا چایا گیا روندا تہا پر حضور دے کرش میں نال رہایا گیا فرمائنے واہ مٹھا بیا اجن تا 70,000 کا پائی بیٹھی ویسی سادہ وٹائی بیٹھی بے جانے کنوی کوکاں کٹھائی بیٹھی اللہ سکو محبوب دا عشق عطا فرماوے جیرے محبوب دے صدقے کائنات بنائیس اللہ کریم حضور دے عاشق اسارے صاحب مزار محترم جناب قبلہ فقیر جمعہ خان سہی اللہ انہیں دی مزار تے کروڑا رحمتیں دا نزول فرماوے حضور دے
دیوانے صرف